شروع کرنا واں اللہ دا ناں لے کے جو بہت بڑا مہربان ہے جی۔ تے رحم کردیاں ذرا نہیں ڈھل کردا، محرم دلاں دا جو جانی جان ہے جی۔ پیاریو، کی حال چال نیں؟ السلام علیکم۔ پروگرام سرمدی وچار نال تہاڈی سیوا چ حاضر ہاں۔ اور اج ساڈا پروگرام جیہڑا کسے ٹاپک تے کوئی گل کتھ نہیں، بلکہ اج اسی اک محفل مشاعرہ دا اہتمام کیتا ہے اور اسی شاعری جناب تہانوں سناواں گے۔ اور اج دے اس چھوٹی جیہی جیہڑی شعری نشست ہے، ایہدی صدارت کر رہے نیں جناب مہر انس لک صاحب۔ اور ساڈے مہمان خصوصی نیں جناب شاہد عمران ثمر صاحب، بڑے معروف شاعر، اور ساڈے دوجے اچیچے پروہنے اوہ نیں جناب انصر اجمل صاحب۔ تے ساڈے سٹوڈیو چ باقی لوک جناب ندیم کلیار صاحب، جناب رمضان تہذیب صاحب اور جناب ارشد کلیار ساقی صاحب موجود نیں۔ تے مہر صاحب، اسی تہاڈی اجازت نال غزل دے چند شعر پیش کراں گا کہ نھیریاں دے وچ بھاویں اوکڑاں جگدا، نھیریاں دے وچ بھاویں اوکڑاں جگدا رہیا، میریاں سوچاں دا جگنو چاننا جگدا۔ واہ بھائی واہ۔ نھیریاں دے وچ بھاویں اوکڑاں جگدا رہیا، میریاں سوچاں دا جگنو چاننا کردا رہیا۔ واہ۔ تے ثمر صاحب، اک تیرے ہی پیر سن ویہڑے جو میرے ناں وڑے۔ واہ۔ اک تیرے ہی پیر سن ویہڑے جو میرے ناں وڑے، ساون دا کی سی نکھٹا روز ہی وڑدا۔ واہ۔ اک تیرے ہی پیر سن ویہڑے جو میرے ناں وڑے، ساون دا کی سی نکھٹا روز ہی وڑدا رہیا۔ اور حضور شعر دیکھنا کہ ہن کوئی فاروق وی آیا نہ میرے واسطے، بھکھیاں دے لئی میں خالی ہانڈیاں دھردا۔ واہ واہ، واہ واہ۔ ہن کوئی فاروق وی آیا نہ میرے واسطے، ہن کوئی فاروق وی آیا نہ میرے واسطے، بھکھیاں دے لئی میں خالی ہانڈیاں دھردا رہیا۔ واہ واہ۔ تے اک ضرورت سی جو ننگے سریں لے کے ٹر گیا، شام تک صاحب دیاں جو مٹھیاں بھردا رہیا۔ اک ضرورت سی جو ننگے سریں لے کے ٹر گیا، شام تک صاحب دیاں جو مٹھیاں بھردا رہیا۔ واہ واہ۔ تے اس بھلا کی جاننا دریا دے وچلے بھیت نوں، جو کنارے تے کھڑا ای موت توں ڈردا۔ اس بھلا کی جاننا دریا دے وچلے، جو کنارے تے کھڑا ای موت توں ڈردا رہیا۔ واہ۔ تے نھیریاں دے وچ بھاویں اوکڑاں جگدا رہیا، میریاں سوچاں دا جگنو چاننا کردا۔ بھائی واہ پنجابی، کیا بات ہے۔ لو جی، ساڈے سٹوڈیو چ موجود نیں نوجوان شاعر نیں تے ماشاءاللہ بڑے تکھے نیں، لب و لہجہ اوہناں دا بڑا اچھا ہے، بڑا سوہنا کر کے پڑھدے نیں، نہ صرف سوہنا کر کے لکھدے نیں بلکہ اوہناں دی پڑھنت وی بڑی جاندار ہے۔ رمضان تہذیب۔ کہ زندگی دے حال نال جھیڑا کیہڑا لاونا ہے۔ واہ واہ واہ۔ زندگی دے حال نال جھیڑا کیہڑا لاونا ہے۔ جیویں بندر۔ ویلیاں دی چال نال جھیڑا کیہڑا لاونا ہے۔ واہ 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 واہ۔ جنہاں دی ایہہ سوچ سانوں رولنا رواونا، اوہناں دے خیال نال جھیڑا کیہڑا لاونا۔ بہت اچھا، واہ واہ۔ سوہنا شعر۔ کیا بات ہے۔ جنہاں دی ایہہ سوچ سانوں رولنا رواونا، اوہناں دے خیال نال جھیڑا کیہڑا لاونا ہے۔ بہت اچھا۔ واہ واہ۔ جداں ساڈا لیکھ تے نصیب اللہ لکھیا ہے، مڑ چڑھے سال نال جھیڑا کیہڑا لاونا۔ جداں ساڈا لیکھ تے نصیب اللہ لکھیا ہے، مڑ چڑھے سال نال جھیڑا کیہڑا لاونا ہے۔ جی نہیں۔ جداں مل پونا ہے، آپے رس جاونا ہے، رٹھے بھائیوال نال جھیڑا کیہڑا لاونا۔ بھائی، کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی۔ جداں مل پونا ہے، آپے رس جاونا ہے، رٹھے بھائیوال نال جھیڑا کیہڑا لاونا ہے۔ اللہ سائیں رحیم تے کریم ساڈا حامی ہے۔ اللہ سائیں رحیم تے کریم ساڈا حامی ہے، خوشیاں دے کال نال جھیڑا کیہڑا لاونا ہے۔ اور ساڈی کی اوقات ہے اوئے، اساں تاں غریب ہاں۔ ساڈی کی اوقات ہے اوئے، اساں تاں غریب ہاں۔ اس ضد پال نال جھیڑا کیہڑا لاونا ہے۔ اس ضد پال نال جھیڑا کیہڑا لاونا ہے۔ اور سرمد بھائی، جداں ساڈا کم ہے تہذیب تیری نوکری، جداں ساڈا کم ہے تہذیب تیری نوکری، تیرے میں سوال نال جھیڑا کیہڑا لاونا۔ زندگی دے حال نال جھیڑا کیہڑا لاونا۔ بہت خوبصورت۔ ویلیاں دی چال نال جھیڑا کیہڑا لاونا ہے۔ واہ۔ لو جی، میں اگلے شاعر نوں دعوت دے رہیا واں اور بڑا خوبصورت شاعر ہے، دوہڑے دے حوالے نال، نظم دے حوالے نال بڑا منفرد لب و لہجے دا شاعر ہے۔ اور انہاں دی کتاب سمجھ صاحب آئی ہے، بکل وچ ستارے، بڑی خوبصورت غزل دی کتاب ہے۔ جناب ارشد ساقی کلیار۔ دید دلاسے بھل گئیاں نیں، بھلیاں ہاسے بھل گئیاں۔ بھائی بہت اچھا۔ گنتی منتی چیتے ناہیں۔ اچھا۔ گنتی منتی چیتے ناہیں، تولے ماسے بھل گئیاں۔ واہ، واہ، واہ۔ اور کور قصیلاں اندر وسیاں۔ کور قصیلاں اندر وسیاں۔ واہ۔ کور قصیلاں اندر وسیاں، کھنڈ پتاسے بھل گئیاں نیں۔ واہ۔ ساڈے پاسے یاداں تازہ، اوہدے پاسے بھل گئیاں نیں۔ اور جگ دیاں باقی سبھے شیواں۔ کیا بات ہے، کیا جگ دیاں باقی سبھے شیواں۔ سبھے شیواں تیری آسے۔ تیری آسے جی، کیا بات ہے بھائی۔ واہ، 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 واہ۔ فیر سناؤ۔ بہت شکریہ۔ واہ، کیا بات۔ جگ دیاں۔ جگ دیاں باقی سبھے شیواں تیری آسے بھل گئیاں نیں۔ سبھے مان ترٹ گئے ساقی۔ سبھے مان ترٹ گئے ساقی۔ سب راسے بھل۔ واہ، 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 واہ۔ سوہنی نبھائی ہے بھائی، کیا بات۔ بہت اچھے شاعر، دو ترے کتاباں انہاں دیاں چھپ گئیاں نیں، اوہ پروسیس چ نیں، اک چھپ گئی ہے، دو بہت جلد آنے والیاں نیں۔ جناب ندیم کلیار۔ کردے پئے نقصان، ہنیرے کتھے جائیے۔ مردے پئے انسان، ہنیرے کتھے جائیے۔ واہ واہ۔ ویلیا تیری سولی اتے چڑھ گئے نیں، دل دے اندر ارمان، ہنیرے کتھے جائیے۔ واہ، واہ، واہ۔ دل اندر ارمان ہوئے۔ واہ، واہ۔ دارو دی تھاں زہراں ونڈی جاندے نیں، ایتھے کئی لقمان، ہنیرے کتھے جائیے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ ایتھے کئی لقمان، واہ، واہ۔ ایتھے کئی لقمان، ہنیرے کتھے جائیے۔ اور آنند بھائی، شعر ویکھنا کہ روٹی دے بھا ویچی جاندے وستی وچ۔ ہاں۔ روٹی دے بھا ویچی جاندے وستی وچ، ملاں جی قرآن، ہنیرے کتھے جائیے۔ واہ۔ ملاں جی قرآن، ہنیرے کتھے جائیے۔ واہ۔ آل دوالے قہر مچایا ہویا اے۔ ہاں۔ وستی وچ سلطان، ہنیرے کتھے جائیے۔ چار چفیرے کنا گوڑھ ہنیرا اے۔ چار چفیرے کنا گوڑھ ہنیرا اے۔ رکھے کون دھیان، ہنیرے کتھے جائیے۔ بھولے بھالے لوکاں تائیں لٹدے نیں، شہر کھبی کھان، ہنیرے کتھے جائیے۔ واہ۔ رکھ اے میری نگری اندر اج کل ویکھو، سمدے تمبو تان، ہنیرے کتھے جائیے۔ واہ۔ کہیندے تے بھروسے کریے یار ندیم، ٹٹدے جاون مان، ہنیرے کتھے جائیے۔ بھائی واہ، بھائی واہ۔ ٹٹدے جاون مان، ہنیرے کتھے جائیے۔ محترم ندیم، ایہہ اپنے کلام توں نوازن جناب۔ جی، بہت شکریہ۔ ساڈے ملک دے وچ زمینداراں نال جو کجھ ہو رہیا ہے تے مڑ زمینداراں دا جو المیہ ہے، اوہ بیان کرساں کہ تسی تاں ججھن دے کاٹھ وانگ ہو۔ تسی تاں ججھن دے کاٹھ وانگ ہو تے بزدلاں دی وی ہاٹھ وانگ ہو۔ تہانوں میں دی سوی ہے کھادا، جو گل کے ڈھاندی چوکاٹھ وانگ ہو۔ بہت اچھا ہے۔ بہت شکریہ جی۔ تہانوں میں دی سوی ہے کھادا، جو گل کے ڈھاندی چوکاٹھ وانگ ہو۔ نہ تہاڈا ایکا نہ یک زباں ہو، کیویں 60، 2 تے 62 وانگ ہو۔ نہ تہاڈا ایکا نہ یک زباں ہو، کیویں 60، 2 تے 62 وانگ ہو۔ اور زمانے دا تہانوں لگا کجھ نہیں۔ زمانے دا تہانوں لگا کجھ نہیں، شکستہ لشکر دی ٹھاٹھ وانگ ہو۔ اور تساں بلندی تے ویکھی کائی نہیں۔ تساں بلندی تے ویکھی کائی نہیں، تسی کبوتر وی ڈھاٹھ وانگ ہو۔ بہت شکریہ جی۔ تساں بلندی تے ویکھی کائی نہیں، تسی کبوتر وی ڈھاٹھ وانگ ہو۔ اور شعر ویکھنا، سرمد بھائی، تہاڈی فطرت وی تریوں کائی نہیں۔ تہاڈی فطرت وی تریوں کائی نہیں، غریب گھر دی مہاٹھ وانگ۔ بھائی بہت اچھا ہے، واہ، واہ، واہ۔ تہاڈی فطرت وی تریوں کائی نہیں، بہت اچھا ہے یار۔ غریب گھر دی مہاٹھ وانگ ہو۔ اور پٹھا کریے 99 بندا ہے، جے سدھا کریے 66 وانگ۔ پٹھا کریے، پٹھا کریے 99 بندا ہے، جے سدھا کریے 66 وانگ ہو۔ اور تہاڈا اجمل ایہہ دعویٰ کوڑا اے جو رایا منجھ راٹھ وانگ۔ تہاڈا اجمل ایہہ دعویٰ کوڑا اے کہ رایا منجھ راٹھ وانگ او۔ محبوب بھائی، ہک دوہڑا، کیونکہ ساڈی سرزمین اے، اسیں جتھے وی جاویے، دوہڑے دی نمائندگی نہ ہووے نا تے مڑ چس نہیں آندی۔ نہیں، نہیں، ہاضمہ نہیں ہوندا۔ اوہے پہرا دیندن کیتیاں تے، جیہڑے نسلی تے لجپال ہوندن۔ ہر بھیڑ دے وچ، ہر سوڑ دے وچ ہمدرد لوک کمال ہوندن۔ اور سجناں دی واسطے مہر دی چھت، دشمن دے کان زوال ہوندن۔ بندے اجمل چنگیاں نسلاں دے، بس اپنی آپ مثال ہوندن۔ کیا بات، کیا۔ تے میں گزارش کراں گا جناب معروف شاعر جناب شاہد اکرام صمد صاحب ہوراں نوں کہ اپنے خوبصورت کلام توں نوازن۔ جی، بہت شکریہ محترم سرمد جی۔ چن پنجاب دا وی شکریہ جنہاں نے اپنے پلیٹ فارم توں کجھ اظہار دا موقع دتا۔ میں سجناں، سارے ساتھیاں دی نذر کجھ کراں گا کہ ہجر دی رت نوں وصال کردا، ہجر دی رت نوں وصال کردا، اوہ جد وی کردا کمال۔ کمال۔ ہجر دی رت نوں وصال کردا، اوہ جد وی کردا کمال کردا، اوہ نین تسے نہیں رہن دیندا، اوہ میرا کنا خیال۔ ہائے، ہائے، ہائے۔ کیا بات ہے۔ ہجر دی رت نوں وصال کردا، اوہ جد وی کردا کمال کردا، اوہ نین تسے نہیں رہن دیندا، اوہ میرا کنا خیال کردا۔ واہ واہ۔ کہ سجناں اگے سیس نوا لے چپ کر کے، سجناں اگے سیس نوا لے چپ کر کے، ایہہ گہنا وی گل وچ پا لے چپ کر کے۔ واہ واہ۔ سجناں اگے سیس نوا لے چپ کر کے، ایہہ گہنا وی گل وچ پا لے چپ کر کے۔ اور مرضی بولن بولن یا نہ بولن او، مرضی بولن بولن یا نہ بولن او، توں ساہواں نوں داء تے لا لے چپ کر کے۔ ہائے ہائے، واہ واہ۔ توں ساہواں نوں داء تے لا لے چپ کر کے، اوہ جاندا اوہ جاوے مڑ کے آون نہیں۔ جی ذرا ویکھنا کہ اوہ جاندا اوہ جاوے، اوہ جاندا اوہ جاوے مڑ کے آون نہیں۔ ہاں۔ یاداں نال درپن پا لے چپ کر کے۔ واہ واہ۔ اوہ جاندا اوہ جاوے مڑ کے آون نہیں، یاداں نال درپن پا لے چپ کر کے۔ واہ۔ اور اوہ آوندا اوہ آوے یا نہ آوے او۔ واہ۔ مہربانی کہ اوہ آوندا اوہ آوے یا نہ آوے او، توں ہنجواں دی سیج وچھا لے چپ کر کے۔ واہ، واہ، واہ۔ توں ہنجواں دی، شکریہ جی۔ کیا بات ہے۔ کہ اوہ آوندا اوہ آوے یا نہ آوے او، توں ہنجواں دی سیج وچھا لے چپ کر کے۔ انس جی، تہاڈی نذر اک شعر کہ اوہ کھاندا اوہ کھاوے یا نہ کھاوے او۔ واہ۔ اوہ کھاندا، اوہ کھاندا، اوہ کھاندا اوہ کھاوے یا نہ کھاوے او، توں پٹ چیر کباب بنا لے چپ کر کے۔ واہ، واہ، واہ۔ کہ بھائی، اوہ سوہنی بنتر، کیا بات۔ اوہ کھاندا اوہ کھاوے یا نہ کھاوے او، توں پٹ چیر کباب بنا لے چپ کر کے۔ واہ، واہ۔ اور اوہ ہسدا اوہ ہسے، ہسدا وسدا رہے۔ اوہ ہسدا اوہ ہسے، ہسدا وسدا رہے، توں اکھیاں نوں حج کرا لے چپ کر کے۔ واہ، واہ۔ اوہ ہسدا اوہ ہسے، ہسدا وسدا رہے، توں اکھیاں نوں حج کرا لے چپ کر کے۔ سرمد جی، کہ اوہ سوہنا، اوہ سوہنا رج کے سوہنا اے۔ اوہ سوہنا، اوہ سوہنا رج کے سوہنا اے، اوہدے ناویں جندڑی لا لے چپ کر کے۔ واہ۔ اور مقطع اے کہ جوڑ انجوڑ تروڑ مروڑی کردا اے۔ واہ واہ، کیا بات ہے، واہ پنجابی واہ۔ شکریہ جناب۔ واہ واہ۔ جوڑ جوڑ انجوڑ تروڑ مروڑی کردا اے، ثمر ذرا توں وقت لنگھا لے چپ کر کے۔ مہربانی۔ انس لک جی ہوراں نوں دعوت دین توں پہلے میں اک طویل نظم دے دو ٹکڑے سنانا، اور سپیشلی آصف صاحب تہاڈی نذر کہ ایہہ زیراں ننگ تڑنگیاں تے زبراں ننگیاں۔ ایہہ زیراں ننگ تڑنگیاں تے زبراں ننگیاں، سانوں روز دیہاڑے ملدیاں کئی خبراں ننگیاں۔ ایہہ جیون رکھاں وانگراں تے لگراں ننگیاں۔ ایہہ جیون رکھاں وانگراں تے لگراں ننگیاں، ساڈا آل دوالا اس طرح جو قبراں ننگیاں۔ اسیں رہ گئے۔ ہائے، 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 ہائے۔ ساڈا آل دوالا اس طرح، ساڈا آل دوالا اس طرح جو قبراں ننگیاں۔ اسیں رہ گئے کلماں کاغذاں تے لیکاں جوگے، یا ہاواں وین سیاپڑے یا چیکاں جوگے۔ واہ۔ اور آصف صاحب شعر دیکھنا کہ اسیں ہاسے لبھن ٹر پئے، ٹکورے لبھے۔ ہائے، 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 ہائے۔ اسیں ہاسے لبھن ٹر پئے، سانوں پیر پیر تے بیلی ہاسے جھورے لبھے۔ ساڈا سینہ جدوں پھرولیا تے مورے لبھے۔ سانوں وید وی تیرے شہر دے سب ڈورے لبھے۔ اسیں ہاسے لبھن ٹر پئے، ہٹکورے لبھے۔ سانوں پیر پیر تے بیلی ہاسے جھورے لبھے۔ واہ، واہ۔ ساڈا سینہ جدوں پھرولیا تے مورے لبھے۔ سانوں وید وی تیرے شہر دے سب ڈورے لبھے۔ ساڈے بلھیں تیراں مکیاں تے نہراں ملیاں۔ ساڈے بلھیں تیراں مکیاں تے نہراں ملیاں۔ ساڈے مٹھے شہد وجود نوں نت زہراں۔ میں گزارش کراں گا، واہ، واہ۔ اج دی اس خوبصورت نشست دی صدارت فرما رہے نیں جناب مہر انس لک۔ شکریہ جی چن پنجاب چینل دی ساری ٹیم دا، ڈائریکٹر آصف صاحب، جناب محبوب سرمد صاحب، تہاڈا شکریہ کہ تساں اتنی خوبصورت ادبی نشست دا اہتمام کیتا۔ اور چنیوٹ توں دوست تشریف لایا ہے، تاندلیانوالہ توں، گوجرہ توں، ساریاں دا شکریہ کہ اوہ تشریف لایا ہے۔ بہت ہی اچھی ادبی نشست ہوئی، کلام سنایا۔ اک نظم عرض کرساں میں۔ حاکماں دے حاکم دے اگے عرض ہے جی کہ پیدا کر کے سوہنے جگ نوں، پیدا کر کے سوہنے جگ نوں، دتا ای چا ٹھک کے اگ نوں۔ نظم دا معنی جی۔ واہ، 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 واہ۔ واہ۔ او ہو ہو ہو۔ پیدا کر کے سوہنے جگ نوں، اوئے ہوئے، دتا ای چا ٹھک کے اگ نوں۔ اگ پئے بیجن، اگ پئے وڈھن، ہائے، ہائے، جگ تے اگ دی لم پئے کڈھن۔ ہائے، ہائے۔ اگ پئے بیجن، اگ پئے وڈھن، جگ تے اگ دی لم پئے کڈھن۔ تے ہن آ لگی اے تیرے گھر نوں۔ اوئے ہوئے۔ ہن آ لگی اے، اوئے ہوئے، تیرے گھر نوں۔ چا گئے بندے اگ دے ڈر نوں۔ اوئے ہوئے۔ چا گئے بندے اگ دے ڈر نوں۔ تے اگ نوں ربا اگ ہن لا۔ واہ، واہ، واہ۔ بھائی، کیا کہنے۔ واہ۔ بڑا مصرع۔ واہ، واہ۔ اگ نوں اگ نوں ربا اگ ہن لا چا۔ اگ نال اگ دی کھیڈ مکا۔ واہ، واہ، واہ۔ اگ نال اگ دی کھیڈ مکا چا۔ ایہہ ساریاں اگاں ساڑ چھڑیندوں۔ اگ دے ورقے ہی پاڑ چھڑیندوں۔ واہ۔ کیہڑیاں اگاں جی؟ زن زر زمین عداوت دی، نہ ظالم نال بغاوت دی، نہ شوم دے نال سخاوت دی، نہ قاضی نال عدالت دی۔ کسے ناں دی کائی نہ اگ ہووے، توں ایں رب دا راضی جگ۔ واہ، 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 واہ۔ کسے ناں دی کائی نہ اگ ہووے، توں ایں رب دا راضی جگ ہووے۔ انس کلمہ چارے سو ہووے، ہر پاسے ہی اللہ ہو۔ اللہ ہو۔ ہر پاسے ہی اللہ۔ واہ، واہ، واہ۔ مہربانی۔ واہ، واہ۔ جی۔ اک غزل۔ جی۔ رانا صاحب، رانا انصر اجمل صاحب دے حکم اور محبوب سرمد بھائی دا۔ شاہ صمد بھائی کہ پری جمالاں، واہ، رت اڈیکن دتی نہیں۔ واہ، واہ۔ اچھا۔ پری جمالاں رت اڈیکن دتی نہیں۔ بھریاں تھالاں رت اڈیکن دتی نہیں۔ واہ، واہ۔ بھریاں تھالاں رت اڈیکن دتی نہیں۔ جپدے لنگھ گئے سچل سال جوانی دے۔ واہ، واہ، واہ۔ جپدے لنگھ گئے سچل سال جوانی دے۔ آصف بھائی، چٹے والاں رت اڈیکن دتی نہیں۔ واہ، واہ۔ چٹے والاں رت اڈیکن دتی نہیں۔ خبرے وقتوں پہلاں ہی وڈے ہو گئے۔ ہاں، اچھا۔ خبرے وقتوں پہلاں ہی وڈے ہو گئے نیں۔ سانوں بالاں رت اڈیکن دتی نہیں۔ سانوں بالاں رت اڈیکن دتی نہیں۔ ویلا ٹردا نہیں، ایہہ نسیا جاندا اے۔ صحیح بات۔ اچھا۔ ویلا ٹردا نہیں، ایہہ نسیا جاندا اے۔ ایہدیاں چالاں رت اڈیکن دتی نہیں۔ واہ۔ ایہدیاں چالاں رت اڈیکن دتی نہیں۔ جد تاریخ پڑھی میں عشق محبت دی۔ واہ۔ جد تاریخ پڑھی میں عشق محبت دی، لکھ مثالاں رت اڈیکن دتی نہیں۔ لکھ مثالاں رت اڈیکن دتی نہیں۔ روز قیامت وانگوں جیون لنگھیا اے۔ روز قیامت وانگوں جیون لنگھیا اے۔ ڈھیر سوالاں رت اڈیکن دتی نہیں۔ ڈھیر سوالاں رت۔ واہ، واہ، واہ۔ گھیرا پائی رکھیا اے سدا حیاتی نوں۔ گھیرا پائی رکھیا اے سدا حیاتی نوں۔ غم دیاں جالاں رت اڈیکن دتی نہیں۔ غم دیاں جالاں رت اڈیکن دتی نہیں۔ ہک توں ودھ کے ہک ہویا اے جیون اچ۔ انس کمالاں رت اڈیکن دتی نہیں۔ انس کمالاں رت اڈیکن دتی نہیں۔ لو جناب، مہر انس لک صاحب نوں سن رہے ساں، اوہناں دی صدارت سی ایہہ خوبصورت نشست تہاڈی ساریاں دی نذر۔ ناظرین، ایہدے حوالے نال وی اپنے وچار سانجھے کرنا۔ ظہور حسین ظہور دے خوبصورت شعر نال ایہہ پروگرام اپنی اخیر نوں پجدا پیا اے۔ ظہور صاحب فرماؤندے نیں کہ سوچاں دی میت نوں چا کے ہن میں کیہڑے گھر جاواں گا؟ جے بولاں تے مار دین گے، نہ بولاں تے مر جاواں گا۔ اللہ۔ واہ۔